رئیس المحدثین حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ دے درجنا مریدان ایک رات خواب ڈٹھا تے سارے ہکو جیاں خواب ڈٹھا۔ او خواب اے ہا کہ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ دا ایک ہمسایا ہا جڑا لوہار ہا، ان دے فوت تھیون دے بعد سارے تقریباً مریدان ڈٹھا کہ ان لوہار دا درجہ ساڑے مرشد کامل دے برابر ہے۔ حیران تھے، سویرے پریشان تھے کہ یار ایک ہی میں گالے ساڑا مرشد تا رئیس المحدثین ہے، ساڑے مرشد تا کم از کم 55 حج کیتن تے ہمسایا صرف لوہار ہا، این دا درجہ کیویں ساڑے پیر دے برابر ہے۔ چنانچہ اوہ سارے ہن لوہار دے گھر دے دروازے تے آئے، دروازے کو دستک دیتوں نے تے او بیوہ مئی پردے وچا دیئے کیویں آئے ہو؟ انہیں آکے او بی بی اماں اساں تیرے دروازے تے ہی واسطے آئے ہیں، اساں خواب وچ ڈٹھے کہ تیرا گھر والے دا درجہ عبداللہ بن مبارک دے برابر ہے، اللہ ان دا درجہ ساڑے مرشد دے برابر بنائے۔ وجہ کیا ہے؟ اوپر دے وچ آکھیا او جوانو تسا ٹھیکا دے وے عبداللہ بن مبارک تا تہجد گزار ہا، سومو صلاۃ دا پابند ہا، میرا گھر والا تا صرف سدھا سادہ مسلمان ہا۔ انہیں کیا بھائی او تا اساں ہی جان دے ہیں، کوئی خصوصی گال دسا جی وجہ نال اللہ تیرے گھر والے لوہار دا درجہ ساڑے مرشد دے برابر کیتے؟ وہ کہ ہاں دو گال ہی میں جان دیاں۔ انہاں کیا بی بی جلدی دسا کہ پہلی گال تا اے ہے کہ لوہا کٹیندا ہا ہتھوڑے نال، اڈو اذان چھیوے ہا جی میں اللہ دا نا آوے ہا، اے ہتھوڑا چاتی جو بیٹھا ہوئے ہا تلے سٹ دیندا ہا، نماز آلے پاسے بھج پوندا ہا۔ مریدیاں کیا ٹھیک ہے، او پردے دار بی بی اے گال بھی ٹھیک ہے، دوجی گال کیڑی ہے؟ بیوہ مئی رو پئیے آدھی عبداللہ بن مبارک دے مریدو جڑے ویلے توڑا مرشد ساڑا ہمسایا رات کو اللہ دا ذکر کر رہے ہا تے دعا منگ دے روے ہا، میرا گھر والا اٹھی باوے ہا، آسمان دو منہ کر کے آدھا ہا اللہ اگر میں تھکیا ہویا نہ ہوندا تا میں ایویں عبادت کر رہا جی میں عبداللہ بن مبارک کریں دے، میرا گھر والا حسرت رکھیں دا ہا، شاید ہی وجہ نال اللہ پاک نے عبداللہ بن مبارک دے درجے دے برابر میرے گھر والے دا درجہ چا بنائے۔ آکھن دا مقصد اے ہے میاں نیکی دی حسرت دا دل وچ رکھو جا، کوئی سخاوت کھڑا کریں دے دل وچ آکھو اللہ تمہیں کوئی اتنا۔ سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں۔ اللہ پاک دے خزانے وچ کمی کائنی تو آکو بھی